الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پاک باواد بلند پڑھو والصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا نبی اللہ وعلا آلکہ وصحابکہ یا نور اللہ ایک کلام تو حاضری دا آغاز کرن لگا تجھے سارے اباب ایک باری محبت نالا کو سبحان سبحان دین حق دا جیویں بچائے حسین لگا سلام ہونی حقدار جی میں بچائے حسین لکھا سلام ہونی ایسا باطل تاثر نبھائے حسین لکھا سلام ہونی ایسا باطل داسر نبھائے حسین لکھا سلام ہونی نماز روزہ اذان زندہ نبی دا کلمہ قرآن زندہ نماز روزہ اذان زندہ نبی دا کلمہ قرآن زندہ کمال دنیا نوکر دکھائے حسین لکھا سلام ہونی کمال دنیا نوکر دکھائے حسین لکھا سلام ہونی اور تیر ظالم چلا نہیں سکتا تیر ظالم چلا نہیں سکتا حشر تائیں اٹھا نہیں سکتا ایسا حرمل تاثر نبھائے حسین لکھا سلام ہونی دین حق دا جیویں بچائے حسین لکھا سلام ہونی ایسا باطل داسر نبھائے حسین لکھا سلام ہونی اللہ رب العالمین نے سرنامہ کلام نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ
رب فرماندا جڑے میری راہ دے اندر مارے جان، جڑے میری راہ دے اندر قتل ہو جان، بل احیاء، او مرے نہیں بلکہ زندہ ہیں۔ اللہ رب العالمین ارشاد فرماندا ہے وَلَٰكِن لَا تَشْعُرُونَ، لیکن انہاں دی زندگی تواڈے فہم، تواڈے ادراک اور تواڈے شعور وچ نہیں آ سکدی۔ اور غور فرمائیے، ہمیں مختصر جی ایک بات عرض کرنی آپ دی بارگاہ دے اندر، تسی غور فرماؤ، جیڑا رب شہید نو مرن نہیں دیندا، غور فرمائیے، جیڑا رب شہید نو نہیں مرن دیندا، اور رب اپنے نبی نو کیویں مرن دے؟ تساں غور نہیں کیتی، لگدا تواڈے اتوں گل لگ گئی۔ شہید نو مقام ملیا ہے نبی رحمت مدینے دے تاجدار دی وجہ تو، کیونکہ شہید نبی دی عزت جان دیتی ہے، رب اونوں نہیں مرن دیتا، تے جدی عزت جان دین والا زندہ ہے۔ ذرا غور فرمائیے، رب اس نبی نو کیڑی اعلی زندگی عطا فرمائی ہوئے۔ اور غور فرمائیے، اج گل کرنی ہے شہیدان دے سردار دی، آج گل کرنی حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی۔ اور فرماؤ میدان کربلا، میدان کربلا، اور سویر تو لے کے شام تک میرے پاک امام نے لاشیں اٹھائے نہیں، پھر میرے پاک امام خود جامع شہادت نوش فرما گئے، اور جامع شہادت نوش کرن تو بعد تسی غور فرما سکتے ہو یہ خیمیاں دے اندر چند بیبیاں پاک دامنہ تشریف فرمانے، اور ایک حضرت امام زین العابدین تشریف فرمانے، اور پھر جدوں صبح دا وقت ہویا نا، ایک قافلہ کربلا تو شام وال چلے آئے، تسی غور فرماؤ سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ قاریہ صابرہ حضرت سیدہ زینب سلام اللہ علیہا، آپ جدوں میدان کربلا وچوں نکلن لگیاں نے نا، تے آپ نے مدینے وال منہ کیتا ہے۔ کدے منہ کیتا ہے؟ اللہ اکبر۔ جناب والا سیدہ طیبہ طاہرہ جناب سیدہ زینب سلام اللہ علیہا، آپ نے مدینے والموں کر کے عرض کی دی ہے نانا جان ذرا ساڑھے والتکو نا، اے جناب والا ویکھو اے تواڈا حسین، اے جناب میدان کربلا دی اندر جامع شہادت نوش کر گئے، لہذا ویکھو نانا جان اے اوہی حسین جنہوں کندیاں تے بٹھا کے اے تسا مدینے دی سیر کرائی ہے، اے نانا جان ذرا ویکھو اے اوہی حسین جدے لبانال تواڈے لب لگے نے، اے نانا ذرا ویکھو تے سینا اے اوہی حسین جنہوں محبت نال اے کدی اپنے کنیاں تے بٹھائے ہیں، اے کدی اپنے سینے نال لگائے ہیں، اے کدی چاہت تے پیار دے نال اے جناب حسین دے لبانال لب لائے نے، اے نانا جان ذرا ویکھو نا اے اوہی حسین جڑا جامع شہادت نوش کر چکی ہے، اے میدان کربلا دی زمین اے نانا ویکھ لے ایتھے پانی پچھن والا کوئی نہیں، اے نانا جان ذرا ویکھو نا ایتھے کھانا کھلان والا بھی کوئی نہیں، اے نانا ایتھے محبت کرن والا بھی کوئی نہیں، اے حسین دے علا کٹ چکے نے، اے جناب علی اصغر دے جناب والا گلے وچ تیر لگ چکے ہیں، انہوں محمد بھی جامع شہادت نوش کر چکے نے، اے جناب علی اکبر دی جوانی لٹی جا چکی ہے، اے جناب قاسم بھی جامع شہادت نوش کر گئے نے، اے جناب سیدہ عرض کر دیاں نے نانا اے بیک تیریاں دھیاں نو پابند کر دیتا گیا ہے، اے نانا ذرا غور فرمانے، اے میدان کربلا دی سرزمین ہے، اے میدان کربلا دا کاردار ہے، اے نانا جان ذرا غور فرمانا، اے ذرا ساڑھے والوے کھونا، اے جانو جناب سانو پابند کر دیتا گیا ہے، حضرات دی وقار کافلہ چلدا اے جناب شام شہر دے اندر ہی آئے ہیں، ادھر جناب قافلے والے کھڑے نے، ادھر امام زین العابدین علیحدہ کھڑا کیتا گیا، اے جناب ادھر مغرب دی نماز دا ویلا ہی ہوئے ہیں، اے مؤذن نے جناب والا اذان پڑھی ہے، ادھر پیر سید والے شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے کمال فرما لیتا، فرما دینے کے قیدی کا فلا کر بلا والے آتا ویلا شام
دا سی جد شام آیا وجہ تبل یزید دی فوج اندر تے ویکھن واسطے خاصوں آم آیا تے ملی بانگ جدوں شام دی او شام اندر تے آؤ طرف نماز پیغام آیا روئے لال حسین دا مار چیخاں جدوں پاک محمد دا نام آیا روئے لال حسین دا مار چیخاں تے جدوں پاک محمد دا نام آیا اور کسے پوچھے کہہ دیا کیوں روئے عابد آکھیاں گلاں کچھ دلیں دیاں نے خودیاں ہیں ندیاں میرے نال کہہ دی جدے نا دیاں بانگاں ملے دیاں نے خودیاں ہیں ندیاں میرے نال کہہ دی جدے نا دیاں بانگاں مل دیاں میں جی کر دے زنجیرانوں توڑ دیواں اور بلدیام نو پیچھا ہٹا دیواں پر سردار حسین دانز دے سر میں نے آنکھ دا بیٹا حوصلہ ہارنا نہیں صبر دی رسمت ریت ساڑی بیٹا یہ نو جذبات تو وارنا نہیں حضرات دی وقار غور فرمائیے ایک قافلہ شام تو چلیا اور مدینہ طیبہ تشریف لے کے آیا مدینہ منورہ پہلے چونکہ خبر پہنچ چکی سی کہ حسین پاک جام شہادت نوش کر گئے اور ایک قافلہ تجھ غور فرما سکتے ہو چند بیبیاں اور حضرت امام زین العابدین جدو نانا جی دے میدارے پر انوار تے حاضری ہوئی ہے تجھ غور فرمائیے جدو امام زین العابدین نے نانے دی بارگاہ کی آکھیا ہوئے گا تے سیدہ زینب نے کی عرض کی تھی ہوئے گی جناب والا سیدہ زینب سلام اللہ علیہا جناب مدینہ طیبہ دی اندر تشریف فرمانے نانے دا سامنے میدارے جناب والا ایک ویلا یو سی جدو سیدہ طیبہ طاہرہ سیدہ زینب سلام اللہ علیہا دینال جناب امام حسین بھی تشریف فرمانے غازی عباس بھی تشریف فرمانے جناب یونو محمد بھی تشریف فرمانے جناب والا علی اکبر بھی تشریف فرمانے جناب والا قاسم بھی تشریف فرمانے سیدہ آخری بار حاضری دین لگیاں نے پر جناب غور فرمانا اج سیدہ کلیاں نے فقط امام زین العابدین نال نے اور سیدہ نے ہتھ جوڑے عرض کی تھی نانا ذرا ویک حسین لے کے گئی ساں جناب والا یونو محمد لے کے گئی ساں جناب والا علی اکبر لے کے گئی ساں نانا جان قاسم بھی لے کے گئی ساں جناب ابو بکر بن علی لے کے گئی ساں جناب عمر بن علی لے کے گئی ساں جناب عمر بن حسن لے کے گئی ساں پر نانا ویکھو میں سب کچھ تواڈے دین تے قربان کر چھڑیا ہے جناب میں والا میرے ویر امام حسین بھی جناب تواڈے دین تے قربانی ہو گئے 6 مہینیاں دا علی اصغر بھی قربانی ہو گئے نانا علی اکبر بھی قربانی ہو گئے نانا جان قاسم بھی قربانی ہو گئے نے نانا جانیوں نو محمد بھی قربان ہو گئے نے ویکھو کلا زین العابدین لے کے آئیاں نانا جانی ایسا کچھ بھی بچایا نہیں نانا جان ویکھ لو میدان کربلا دا حال
جناب میرا وجد آکھد ہے میرا وجدان ہی آکھد ہے بلکہ مشکاہ شریف دے اندر بھی آندھ ہے نبی رحمت مدینے دے تاجدار جناب والا حضرت ام سلمہ دی خواب دے اندر آئے نے جناب ذوالفقار اٹیاں نے جسم مقدس دے مٹی مبارک لگی ہے اللہ دے نبی رحمت مدینے دے تاجدار دے جناب والا جسم مقدس دے خون دے نشان نے سیدہ ام سلمہ فرما دیاں نے جدو سرکار دی حالت تکیے میں بڑا پریشانی ہو گئی عرض کیتی سونیاں کنج دی حالت بنائیے اللہ دے نبی فرما دینے نہیں ام سلمہ آج میرے پتر حسین نو میدان کربلا دی اندر شہید کر دیتا گیا ہے آج میرے لال نو میدان کربلا دی اندر جناب والا شہید کر دیتا گیا ہے میں بھی میدان کربلا وچوں ہی آ رہے ہوں جناب میرے پتر حسین نے صبح تو لے کے ہون تک جناب ساریاں دے لاشے اٹھائے نے جناب میرے پاک امام جناب والا امام حسین دے نانا جان مدینے دے تاجدار فرما دینے ایسا ام سلمہ ذرا اٹھے نا جڑی مٹی ایسا تینوں ہی عطا کیتی سی ذرا ویکھنا یوں خون بن گئی ہے جناب ام سلمہ جلدی دے نال اٹھیاں نے جناب والا مٹی تلاش کیتی ہے جناب مٹی نو جدو ویکھے خون بن چکی ہے جناب حضرت ام سلمہ فرما دیاں نے لوگو جدو یوں مٹی خون بنی ہے میں نو پتا چل گیا کہ نبی رحمت دا نوازا حسین جام شہادت نوش کر گئے حسین جام شہادت نوش کر گئے نے حضرات دی وقار غور فرمانا میرا وجد آکھد ہے میرا وجدان آکھد ہے میرے محبتی آواز ہے جناب جدو میدان کربلا دے اندر میرے پاک امام حضرت امام حسین جناب صبح تو لے کے دوپہر تک جناب سارے لاشے اکٹھے کیتے ہی ہونگے مڑ جدو میرے امام دا سر تن نالو جدا ہویا ہوئے گا اللہ دے نبی میدان کربلا دے اندر ہی ہونگے جناب والا آقا حسین دا سر انور زمین تے نہیں آن دیتا ہی ہوئے گا بلکہ اللہ دے نبی نے اپنی گود وچ اٹھایا ہوئے گا اج سیدہ زینب نو فرمان دے ہونگے دی پیاری بیٹی سیدہ سن لے اگر تو میدان کربلا دے اندر علی اصغر دے گلے وچ لگیا تیر ویکھے تے میں بھی میدان کربلا وچ سا اگر تو علی اکبر دی جوانی لٹ دی ویکھیے اے ویکھ لے میں بھی ادو میدان کربلا وچ سا جنابی انہوں محمد دی شہادت اگر میں سیدہ تسا ویکھیے ادو میں بھی میدان کربلا دے اندر سا اے سن لے سیدہ اے خالی تو ہی حسین دا سر تن نالو جدائی ہوندہ نہیں ویکھیا بلکہ میں محمد نے اپنے پتر حسین دا سر اپنی گود دے اندر لے لیا تے جناب والا میرے پاک امام حضرت امام حسین نے دین واسطے سب کچھ قربان کی دے تے جناب آخر تے آؤنا حضرت امام پاک حضرت امام حسین دی بارگاہ دی اندر جناب سلامی پیش کریے جناب آقا حسین دی بارگاہ دی اندر سلامی عقیدت پیش کریے تے کبھی کی کہ دین حق دا جی میں بچائی حسین لکھا سلام ہونی سارے ہاتھ اٹھا لو تے مل کے کہو حسین لکھا دین حق دا جی میں بچائی حسین لکھا سلام ہونی ایسا باطل دانا مٹائی حسین لکھا سلام ہونی اور بھول نہیں سکتا احسان تیرا ایسا دو اکبر جوان تیرا بھول نہیں سکتا احسان تیرا ایسا دو اکبر جوان تیرا کربلا وچ کیویں کوہائی حسین لکھا سلام ہونی دین حق دا جیویں
بچائی حسین لکھا سلام ہونی ایسا باطل دانا مٹائی حسین لکھا سلام ہونی ایک شیر سلام دوست بعد دعا مصطفیٰ جان رحم